الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. محبت نال سارے دوست پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد نبی محترم شفیع امم شافع روز جزا احمد مجتبی احمد مصطفیٰ حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم کریم اور لجپال آقا دی بارگاہ بے کس پناہ دی اندر ہدیہ درود و سلام دے نصرانے پیش کرن تو بعد آج دا خوبصورت پاکیزہ جمعۃ المبارک جس دے اندر تسی اور میں حاضر رہا اور اج دے اس جمعۃ المبارک دا لب لباب جو موضوع ہے کشتہ عشق مصطفیٰ پروانہ شمع رسالت شیخ الحدیث والتفسیر محقق قرآن حافظ قرآن عالم با عمل عظیم دنیا دا ایک نام اور ایک شاہکار سنیاں دی پہچان اعلیٰ حضرت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دی حالات زندگی اور آپ علیہ السلام دے نال آپ دی محبت آپ دا پیار انہاں تمام پہلوਆਂ دے اندر ایک پہلو آپ دی زندگی دا جس تے کیونکہ وقت اتنا نہیں کہ آپ دی پوری زندگی دے حالات بیان کیتے جان ادب مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آپ دی حالات زندگی دے موضوعات دے اندروں
ایک جڑا موضوع سلیکٹ کیتا ہے کہ آپ نے حضور دے نال نسبت لگن والی ہر چیز دا ادب کیویں کیتا ہے۔ ادب دے موضوع دے انشاءاللہ چند گزارشات دوستان دے سامنے گوش گزار کراں گا۔ دعا ہے مالک کائنات سانو سب نو حضور علیہ الصلوۃ والسلام دے آستانے دا ادب، حیا اور اس دی تعظیم کر کے اللہ زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے، کیونکہ ادب ہے تے سب کچھ ہے، ادب نہیں تے کچھ بھی نہیں۔ ادب دے نال انسان او منزلہ طے کردا ہے جو انسان عبادت دے نال طے نہیں کر سکتا۔ الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، آپ کوئی عام شخصیت نہیں، آپ نے ایک ایسے علمی گھرانے دے اندر آنکھ کھولی جس کا تعلق شروع تو ہی دین دے نال وابستگی، دین دے نال پیار، دین دے نال محبت۔ آپ دے والد گرامی عالم با عمل، صوفی با صفا، عظیم علمی شخصیت، محترم مقام عزت معاب مولانا نقی علی خان رحمت اللہ علیہ، آپ دے چشم و چراغ فاضل نوجوان الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، اور آپ دی سب تو عظیم تے کمال دی جڑی چیز ہے جو تقریباً پوری دنیا دے اندر اہل سنت والجماعت دے مدارس دے اندر پڑھائی جاون والی فتاوی رضویہ شریف اور اس نے متعلق دیگر بہت زیادہ کتب آپ دیاں موجود نے۔ کنز الایمان شریف لوگاں نے کسی نے کس طریقے دے نال ترجمہ کیتا، کسی نے کس طریقے دے نال ترجمہ کیتا، لیکن جو ترجمہ اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے قرآن دی آیات دا ترجمہ کیتا ہے نا، ایویں نہیں دیوانے مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ ہو گئے۔ آپ نے فرمایا احمد رضا ترجمہ کو تو کرتے تفسیر ہوندی میں بیان کراں گا، جنہوں تفسیر نعیمی آکھیا جاندہ ہے۔ اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے جو قرآن دی آیات دا ترجمہ کیتا، قرآن دی آیات نو نکھار کے لوگاں نے سامنے رکھیا، پھر عشق والیاں نے جدوں اعلیٰ حضرت نو پڑھیا، بلکہ میں تے کہنا ہونا کہ عقل والیاں دے عقل دے اندر اعلیٰ حضرت آ ہی نہیں سکدے۔ اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نو سمجھن دے واسطے نا عقل دی تھوڑی تے عشق دی زیادہ ضرورت ہے۔ جڑا سمجھ گیا ہے نا، پہلی گل کہ سمجھنا ناممکن ہے، لیکن جڑا سمجھ گیا ہے نا، تھوڑا جا بھی سمجھ گیا ہے، پھر آج لوگاں دے زبانہ تے اگر مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، اے سلام جاری نے نا تے او فیوز تے برکات نے الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دی۔ تے آؤ پھر آپاں جڑی آیت مبارکہ دا میں ترجمہ تسا دوستان دے سامنے پیش کرنا ہے، کسے نے کیویں کیتا ہے، کسے نے کیویں کیتا ہے۔ جڑی آیت مبارکہ میں تواڈے دوستان دے سامنے پیش کیتی، ادب تو آپا چلنا ہے، اور اعلیٰ حضرت دی زندگی دا ایک نقطہ، ایک پوائنٹ ادب دا اٹھا کے دیکھنا ہے کہ اعلیٰ حضرت نے مصطفیٰ دے در دا ادب کس طریقے دے نال کیتا ہے، اور ساڑھے اہل سنت والجماعت والیاں نو سبق کی دیتا ہے کہ حضور دے در دا ادب کیویں کرنا ہے۔ پڑھیے پھر اللہ دا قرآن، محبت دے نال بولو ذرا سبحان اللہ۔ ذکر میں اوندا کرن لگیا جن دی وجہ تو سنیاں دی پہچان ہے۔ اللہ دی عزت دی قسم ہے، میں کہنا برد صغیر دی اندر احمد نام دے دو ہستیاں اگر موجود نہ ہوندیاں تو ہو سکتا ہے برد صغیر دی اندر اسلام اتنی بلندی دے نال پرواز نہ کردہ جتنی بلندی دے نال کردہ جا رہے ہیں۔ جنہ دے اندر ایک نام حضرت شیخ احمد سرہندی رحمت اللہ علیہ، مجدد الف ثانی رحمت اللہ علیہ او ذات نے، اور دوسری ذات
بریلی دا تاجدار شاہ امام احمد رضا خان نے تے عاشق رسول دا ذکر ہوئے تے سبحان اللہ پھر انہی ٹلی ہوئے پھر مزہ نہیں آدھا محبت نے ذرا بولو سبحان اللہ اور اچھی آواز نال بولو ذرا سبحان اللہ جس نو قرآن سن کے مزہ آدھا ہے نا او بولو سبحان اللہ اللہ رب العالمین نے ارشاد فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُؤَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا آپ نے فرمایا اللہ فرما رہا ہے بے شک میں نبی نو شاہد بھی بنا کے بھیجے آئے بے شک میں اپنے محبوب نو شاہد نذیر ڈراون والا بھی بنا کے بھیجے آئے میرے تیرے کریم نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اترن والی کتاب دی اندر اللہ نے فرمایا میں نبی نو شاہد نذیر بنا کے بھیجے آئے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اے ایمان والے ہو جنہوں تسی اللہ تے رسول تے ایمان لے آؤ ایمان لے آن تو بعد سب تو پہلے کرنا کیے اللہ نے فرمایا ایمان لے آن تو بعد سب تو پہلے میرے نبی دی تعظیم کرنی ہے سب تو پہلے میرے ایمان لے آن تو بعد وَتُسَبِّحُوهُ پھر تعظیم تو بعد میری تسبیح بیان کرنی ہے یا اللہ تو ایک کہنا سی ایمان لے آن تو بعد تسبیح دا ذکر کرنا سی رب نے فرمایا نا پہلے ایمان لے کے آؤ پھر میرے نبی دی تعظیم کرو پھر میری تسبیح بیان کرو پتہ چلے اللہ تے ایمان لے آن تو بعد عبادت دے اندروں سب تو پہلے مصطفیٰ دی تعظیم کرنی پڑے گی اللہ حضرت نے ترجمہ کر کے دس چھوڑے آئے ساریاں عبادتاں نو کرن تو پہلے مصطفیٰ دی عزت کر لے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ جدو عزت مصطفیٰ دی کرے گا وَتُسَبِّحُوهُ پھر تسبیح پھیرے گا تیرے دل بھی روشن ہو جائے گا وَتُعَزِّرُوهُ رسول دی تعظیم تے توقیر اے صبح شام کرنی پوے گی بکراتم و اصیلا پتہ چلیا کہ ایمان تو بعد سب تو پہلے چیز مصطفیٰ دی عزت ہے مصطفیٰ دا ادب ہے مصطفیٰ دے درد حیا ہے تے ترجمہ اندہ کروائیے نا حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ دی زبان تو ایمیں نہ کرو یار کنجوسی نہ کرو جمعہ آپ پڑھنے پہ اور ہستی ذکر احمد رضا امام احمد رضا خان دا ہو رہا ہے محبت نال بولو ذرا سبحان اللہ گج بج کے بولو ذرا سبحان اللہ سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے قلم چکے آپ فرما دینے کی علم پڑھیا جوہر نہیں بنے دے پاوے ہو من ساتھ کمینے ہو پتل کدی نہیں سونا بنے دا پاوے چڑھیے بچ نگینے ہو شوم کھلو کدے داد نہیں ملے دی پاوے ہو من لکھ خزینے ہو بنا ادب نہیں جاتے نہیں میرا کامل باہو
مدینے ہوں۔ ادب تو بغیر کچھ بھی نہیں۔ اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جدوں آپ نے اتنا ادب کیتا، ہر چیز دا ادب اور ہر چیز دا حیا۔ آپ جدوں نماز پڑھ دے سی نا تے نماز تو پہلے آپ نے وضو کرنا، وضو کر دیا نا بار بار آپ نے نا جسم دے ہر حصے نو دھونا، بار بار منہ دھونا، بار بار جناب بازو دھونے، بار بار پیر دھونے۔ لوگاں نے آکھا حضور ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ تسی بار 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 چیزاں نو کیوں دھوندے جے؟ اعلیٰ حضرت فرمان لگے بار بار اس واسطے دھونا، ڈر لگدا ہے کسے جگہ تے کتے حضور دی سنت ادا کرن تو رہ نہ جاواں۔ اتنا ادب، اتنا جناب تقوی، اتنا اخلاص آپ دی زندگی دے اندر پریا ہویا سی۔ پھر آپ نے جدوں نماز پڑھنی نا، اج تے لوگ کہندے نے نا نماز تے حضور دا نا آ جائے تے معاذ اللہ نماز ہی نہیں ہوندی۔ کئی بدبخت لوگاں دے خیال بھی ہے کہ نماز دے اندر حضور دا نا آ جائے تو نماز نہیں ہوندی۔ اعلیٰ حضرت نے دسیا کہ او نماز ہوندی نہیں جن دے اندر مصطفیٰ دا خیال نہ آوے۔ نماز تے نہ ہی مصطفیٰ دیاں اداواں دا ہے۔ کیوں جی؟ حضور کیویں کھڑے ہوئے نے، کیویں رکوع دے اندر گئے نے، کیویں سجدہ کیتا ہے۔ رب نے تے صرف یہ دسیا ہے نا اقیم الصلاۃ، نماز قائم کرو۔ آکھیا حضور اللہ دے کولوں پوچھیا کہ پڑھنی کیویں؟ رب نے فرمایا میرے محبوب نو جویں جویں کردیاں ویکھو نا اداواں محبوب دیاں ہون گیاں، میں انہوں نماز دی شکل دے اندر چیزاں بنا دیاں گا۔ اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے فرمایا کہ ایک دن آپ نماز پڑھ رہے نے، نماز پڑھ دیا جدوں آپ تحیات دے اندر بیٹھے نے، آپ نے جدوں تلاوت شروع کی التحیات للہ والسلامات والطیبات، جدوں جناب اپنی نماز تلاوت شروع کرتے جا رہے ہیں، جدوں آپ پہنچے نے السلام علیکہ ایھا النبی، بار بار آپ نے پڑھے السلام علیکہ ایھا النبی، السلام علیکہ ایھا النبی، السلام علیکہ ایھا النبی۔ اے جناب اکیلے نماز پڑھتے نے تے اونچی آواز دے نال پڑھتے نے، جدوں جناب کسے دوستان دے اندر باجماعت نماز ادا پڑھتے نے، پھر بھی لوگ کہتے ہیں اسی ویکھے آئے جدوں السلام علیکہ ایھا النبی دا لفظ یاد آئے۔ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ اس لفظ نو بار بار پڑھتے نے، بار بار پڑھتے نے۔ لوگاں نے سوال کیتا حضور ایک دفعہ پڑھ لیا کرو، بار بار کیوں پڑھتے جے؟ آپ نے فرمایا بار بار اس واسطے پڑھنا وا، اس واسطے بار بار لفظاں نو دہرانا، شاید ایک دفعہ اللہ دی بارگاہ اقدس دے اندروں گل ہوندیاں سلام نبی دی بارگاہ اقدس دے اندر پہنچ جاوے، میں ادھروں کما السلام علیکہ ایھا النبی، روزے دے اندروں آواز آ جائے، سلام دا جواب آ جائے، کی پتہ کیڑے سلام تے جواب آ جاوے۔ اللہ حضرت نے دس دیتا جڑے لوگ کہندے نے نماز دے اندر نبی دا خیال آ جائے نماز نہیں ہوندی، آوے خال حضرت دی زندگی نو اٹھا کے دیکھ لے، آپ نے فرمایا تیری عقل دا قصور ہے، تو آخنا ہے نبی دا خیال آ جائے نماز نہیں ہوندی۔ احمد رضا دے عشق دا موازنہ کر کے دیکھ لے، احمد رضا دے اس نتیجے تے پہنچیا ہے ایک نماز نہیں جنیاں بھی عبادتیں اللہ نے دنیا والیاں نو عطا فرمائیاں نے، کسے عبادت دے اندر بھی اگر نبی دا خیال نہ آوے، اگر نبی دا خیال دل دے اندر نہ آوے، اللہ عبادت کوئی بھی قبول نہیں کرے گا۔ یہ تو ایک نماز ہے نا، کسے نماز تو علاوہ بھی روزہ ہوئے، زکوٰۃ ہوئے، حج ہوئے، یہ ساریاں ہیں ہی اداواں میرے مصطفیٰ دیاں، یہ ساریاں ہیں ہی اداواں سرکار دیاں۔ پھر پیارے دوستو نبی کریم صلی اللہ علیہ وسلم
دے اس عاشق دے اپنی ذات تے جدوں کوئی گلاں ہوئیاں نا، گلاں ہوندیاں نے پھر جڑا بندہ دین دے راہ تے نکلدا ہے نا انہوں گلاں ہوندیاں نے، یہ پکی گل جی۔ تے جدوں لوگاں نے پوری تاریخ اٹھا کے دیکھ لو، آپ دی ذات تے لوگاں نے تنقید کیتی نا، آپ نے کدے کسے نوں منہ ہی نہیں لایا، جواب ہی نہیں دیتا کدے۔ لیکن جدوں کتے عزت مصطفیٰ دی گل آ گئی نا، آپ نے اپنی قلم نو تلوار بنا لیا، قلم دے نال جواب دیتا۔ اعلیٰ حضرت دور دے اندر کسے بدبخت لوگاں نے نہ آکھیا، انہاں کہا جڑا نام محمد تے علی ہے نا، اے کچھ کر نہیں سکدے، مالک مختار نہیں دے۔ انہاں ایک گل تے ایک کتاب شائع کیتی تے اعلیٰ حضرت عظیم البرتوت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ، آپ نے 1000 کتاب اس بعد گل دے جواب دے اندر تعظیم مصطفیٰ تے لکھ کے انہاں دے سامنے رکھ دیتی۔ یارہ ایک کتاب لکھنا بڑا اوکھا کام ہے، اور اعلیٰ حضرت وہ عظیم شخصیت نے کہ جنہاں نو کم و پیش 100 تو زیادہ علوم تے آپ نو فوقیت حاصل سی، خواہ وہ معاشیات دا ہوئے، ریاضیات دا ہوئے، نباتات دا ہوئے، ماہر فلکیات دا ہوئے۔ میں کہ یار ایسی کوئی چیز ہے ہی نہیں سی جیڑی اعلیٰ حضرت دے جسم دے اندر اللہ نے رکھی نہیں سی۔ عشق سی تے او حد نالو زیادہ، محبت سی او حد نالو زیادہ، ادب سی مصطفیٰ دے دردہ تے او حد نالو زیادہ سی۔ اسے واسطے تے میں کوئی کہاں گا بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر۔ سارے دوست محبت نال مل کے پڑھ لو، بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر۔ بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مگر۔ جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو وہاں نہیں تو یہاں نہیں، جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو وہاں نہیں تو یہاں نہیں۔ اعلیٰ حضرت نے دسیا اگر کسی نے خدا تک پہنچنا ہے نا تو او مصطفیٰ دے دروازے تے پہنچ دائے، حضور آپ خدا تک پہنچا دیں گے۔ بخدا خدا کا یہی ہے در، اس تو علاوہ ہے ہی کوئی جگہ نہیں، اس تو علاوہ جناب مرکز ہے ہی کوئی نہیں۔ جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ اعلیٰ حضرت شعر بھی ہر بندے دی سمجھ نہیں آنے جی، کیونکہ آپ دا ہر شعر مصطفیٰ دی حدیث کی ترجمانی ہے۔ کوئی نتھو للو پنجو جناب ہے شعر نہیں ہے کہ جناب ادھروں پڑھیا تے شعر ادھر پڑھ دیتا، ادھروں پڑھیا تے شعر ادھر پڑھ دیتا، نا نا، آپ دے ملفوظات اعلیٰ حضرت اور آپ دے کلام اعلیٰ حضرت اٹھا کے دیکھو، اعلیٰ حضرت دا جیڑا کلام بھی اور جیڑا شعر بھی پڑھو گے نا، ہر شعر دے آخر تے جدو ان دی تھوڑی جی گہرائی دے اندر جاؤ گے نا تے مصطفیٰ دی تصویر نظر آئے گی، حضور دے تصویر نظر آئے گی۔ 4 سال دی آپ دی عمر مبارک سی جدو آپ نے ناظرہ قرآن پاک مکمل پڑھیا۔ ساڑھے بچے 4 سال سے بولنا مسے شروع کر دینے، گل کرنا صحیح طرح نہیں آدھی۔ 4 سال دی عمر چ آپ نے ناظرہ قرآن پڑھیا، پھر لوگاں نے آپ نو نا حافظ کہنا شروع کر دیتا۔ لوگاں نے کہا جی حافظ صاحب حافظ صاحب حافظ صاحب، لوگاں دی کہن تے نا کہ لوگاں دی کدھر گل نہ رد نہ ہو جائے، غلط نہ ہو جائے، آپ نے کی کرنا روزانہ 1 سپارہ اتے ویکھ کے پڑھنا تے آپ نے 1 مہینے دے اندر قرآن دے حافظ بھی بن گئے۔ اور جیڑی کتاب بھی آپ دے سامنے آنی نا، آپ دی تاریخ تے اٹھا کے دیکھو، جیڑی کتاب بھی آپ دے سامنے آنی آپ نے صرف 1 دفعہ انہوں پڑھنا، زبانی یاد۔ تے لوگاں نے پوچھا حضور تسی اے جیڑی کتاب 1 دفعہ ویکھ کے پڑھ لیندے جے تے اے کنی دیر تک تانوں یاد رہ جاندی؟ آپ نے فرمایا دیر دا تے پتہ نہیں، 3 یا 4 مہینے تک کتاب دی جیڑی لائن پوچھو گے، جیڑا صفحہ پوچھو گے، جیڑا لفظ پوچھو گے، جیڑا
الفاظ لائن دا نمبر پوچھو گے نا، نبی دا نوکر احمد رضا او 3 مہینے تک تے بھولدا نہیں، اس تو بعد اگے دا پتہ نہیں ہے گا۔ اے پیارے بھائیو پوری کتاب پڑھ لیے نا، پھر بھی کسی بندہ کہنا دوبارہ مطالعہ کر کے پھر دساں گے گل کی ہے۔ تے آپ جدوں آپ دے پیرو مرشد، جدوں آپ دے والد گرامی مولانا نقی علی خان رحمۃ اللہ علیہ آپ نو لے کے گئے نا، جدوں آپ نے علوم سارے حاصل کر لے کہ انہوں جناب مریدی دے اندر دئیے، کسی نیک بندے دے ہاتھ دے اندر انہاں دا ہاتھ پھڑائیے، تے عظیم سید زادے نام سی انہاں دا حضرت آل رسول رحمۃ اللہ علیہ، جدو باپ تے بیٹا دوویں گئے نا، حضرت آل رسول سید زادے دے ہاتھ دے اندر جدو ہاتھ دیتا نا، تے آپ نے باپ تے بیٹے نو بیعت بھی کیتا تے نال ہی خلافت بھی عطا فرما دیتی۔ جدو آپ خلافت لے کے ان واپس آن لگے نا، تے مرید جڑے کول بیٹھے سی، جڑے جناب 10 10 20 25 سال تو جناب خدمت کر رہے سے، انہاں کہ حضور اس دروازے دا اے اصول اے قاعدہ اے قانون ہے کہ جڑا بندہ آندا ہے پہلے تسی انہوں اپنے تصوف سکھان دے جے، انہوں آداب سکھان دے جے، انہوں دا اندر دا میل صاف کر دے جے، پھر انہوں تسی خلافت عطا فرمان دے جے۔ تے انہاں نو جناب تسی آئے نے تے فوراً ہی جناب آپ نے فرمایا جڑے پہلے آندے رہنے نا وہ پانڈے خالی لے کے آئے نے، تے جڑے اے آئے نے نا اے پانڈا بھریا لے کے آئے نے۔ تے بھرے پانڈے دے وچ کی پانا ہوندا ہے؟ بھرے پانڈے دے وچ بس پھوک مارنی ہوندی ہے۔ تے حضرت آل رسول رحمت اللہ علیہ آپ دے پیرو مرشد دے بارے آندا ہے، جدوں حضرت امام احمد رضا خان رحمت اللہ علیہ آپ جناب بیعت ہو کے خلافت لے کے واپس جان لگے، آپ دی کڈ نو ویکھ کے آپ دے پیرو مرشد نے آکھیا ہے، آپ دے پیرو مرشد کہن لگے اج میرے دل نو تسلی ہو گئی، میرے دل نو سکون ہو گیا۔ مریداں نے آکھیا حضور گل کی ہے، وجہ کی ہے؟ آپ نے فرمایا دل دے اندر ہر وقت خیال رہندا سی کل قیامت والے دن جدوں اللہ دی عدالت دے اندر جاواں گا، مینوں سوال ہی ہوے گا آل رسول کی لے کے آیا ہے، آل رسول دنیا تے کی لے کے آیا ہے؟ اج میرے دل نو سکون ہو گیا ہے، جدوں کل قیامت والے دن مینوں رب پوچھے گا آل رسول کی لے کے آیا ہے، میں ساری عبادتاں نو ایک پاسے رکھاں گا تے میں آکھاں گا یا اللہ ہور تے عبادتاں تے ناز نہیں، ہور تے جناب نماز روزے تے ناز نہیں۔ جدوں رب مینوں پوچھے گا کی لے کے آیا ہے، میں عرض کراں گا یا اللہ ہور تے کچھ نہیں، میں اپنے مریداں دے اندروں احمد رضا نو لے کے آیا ہاں۔ جس مرید تے پیر ناز کرے اس احمد رضا دی پھر شان تے عظمت دا کی مقام ہوئے گا۔ اس احمد رضا نے پھر حضور دی ہر نسبت دا حیا کیتا ہے۔ بغداد شریف دے وال آپ فرماندے جدو میری عمر ہوئی نا 6 سال، میں نے ادو پتہ چل گیا بھی مدینہ شریف دا رخ کیڑی سائڈ تے ہے، مکہ شریف دا رخ کیڑی سائڈ تے ہے، بغداد شریف دا رخ کیڑی سائڈ تے ہے۔ جو آپ فرمانے نے اس تو بعد آپ دی کتاباں دے اندر لکھیا ہے پوری زندگی آپ نے بغداد شریف، مکہ شریف تے مدینہ شریف وال نہ کنڈ کر کے کدے کسے نے آپ نو چل دیاں ویکھیا سی، نہ کسے نے آپ نو پیر ادھر دے وال کر کے بیٹھیاں ویکھیا سی۔ اتنا ادب تے اتنا حیا تے اتنی قدر، اور عالم بھی ہوئے، محقق بھی ہوئے، مفکر بھی ہوئے۔ تے جناب ایتھے مینوں گل آ گئی علی پور سیداں دے تاجدار دی ایک یاد۔ حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ محدث علی پوری آپ ہمیشہ نا سونے دے تلے والا خصا آپ پہندے سی۔ ہاں جی، مرید آپ نے کتاباں دی تحقیق کر کے ویکھنا، جدوں خصا پانا نا سونے دے تلے دا، لوگاں نے آکھیا حضور تسی سید بھی ہو، عالم بھی ہو، دیندار بھی ہو، آل رسول بھی ہو، تے تسی جناب خصا جڑا ہے وہ سونے دے تلے والا سوا کے کیوں پاندے جے؟ آپ نے فرمایا میں سید بھی ہاں تے میں عالم بھی ہاں، مینوں بہتا پتہ ہے کی کرنا چاہیے، میں چاہنا کہ جیڑا بندہ کوئی دنیا دار آوے نا ان دی سب تو پہلے میری جتی تے نظر پوے، میرے منہ والوں ویکھے ہی نہ۔ اتنا جاہو جلال آپ دے اندر ہوندا سی کہ دنیا دار بندہ میرے منہ وال ویکھے ہی نہ، ان دی نظر دنیا داری تے پوے۔ تے جناب سوٹ آپ نے ایسا شہانہ پانا کہ لوگ آپ نو ویکھ دیا رہ جاندے سی۔ آج تے جناب عالم دین کو چنگا سوٹ پا لوے نا، وہ آندے نے ویکھو جی مولوی دے اندر جناب
پیسہ زیادہ بڑھ گیا یا پتہ نہیں مولوی نو کی ہو گیا، چنگا سوٹ پان لگ پیا، چنگی جتی پا لوے تی جناب مولوی تے تنقید۔ تے اس وقت دے دور دے اندر ویکھو کہ کیسے کیسے شہانہ قسم دے سوٹ پہنن والے، اور اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ، آپ نے ایک دن بھی ایسا لباس ترک نہیں کیتا جڑے دنیا دار ویکھ دے سی آش آش کر اٹھتے جی کہ کیا لباس پایا ہے۔ امیر تو امیر بندے نے ویسا لباس میسر نہیں ہوندا سی جو اس وقت دے امام نو میسر ہوندا سی۔ تے اعلیٰ حضرت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ، آپ دے گھر دی نسبت، حضور دی گھر دی ہر نسبت دا حیا۔ شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ، ایک دن لوگاں نے آپ نو آکیا حضور ساڑھے گھر دے اندر ساڑھے محلے دے اندر بیان کرن دے واسطے آنا ہے، تے ادب دے نال ڈولی سجا کے آپ نو لجان دا جناب انہاں نے خیال کیتا، انہاں دے دل دے اندر خیال کیتا وقت دا مجدد، وقت دا محقق، وقت دا مفسر قرآن، کیوں نہ ہوئے تعظیم دے نال لے آندا جائے، کیوں نہ ہوئے عزت دے نال انہاں نو لے آندا جائے۔ جناب ڈولی بنا کے جنوں 4 لوگ اٹھانے نے، اور ڈولی آپ دے واسطے تیار کر دیتی گئی، اور ڈولی دے کول جدوں آپ آ گئے نے، ڈولی دے اندر آپ سوار ہو گئے، ان 4 سواراں نے ڈولی نو اٹھایا ہے، وہ 4 سوار ڈولی اٹھا کے جڑو تھوڑا جائے اگے چلے نے، اعلیٰ حضرت نے اچانک آواز دیتی اور ڈولی والے ذرا ڈولی نو تھلے اتارے آجے، اے پالکی نو تھلے اتارے آجے۔ جدو پالکی نو تھلے اتارے آئے آپ جناب ڈولی دی اندروں باہر آگے، باہر آگے وقت امام نے جناب عرض کیتی ہے، آپ نے فرمایا توڑے 4 دے اندروں سید زادہ کون ہے، توڑے 4 دے اندروں آل رسول خون بطول کون ہے؟ انہاں کیا حضور گل کیے، آپ نے فرمایا میں نو اس جگہ تو نسل رسول دی خوشبو آئی ہے، میں نو آل رسول دیا خوشبو آیا یانے، جلدی نے نال دس دیو آل رسول کون ہے؟ او جڑا سید زادہ ہی اگے آکے کہندہ ہے حضور تسی کم نو دیکھو تسی کی ہے ذات کیڑی بھی ہوئے، آپ نے فرمایا میں اس نبی دا واسطہ دینا جس نبی دیو آلے، میں نو دس دے وے آل رسول تاڑی اندروں کیڑا ہے؟ وہ آکے کہندہ حضور میں سید زادہ وہاں، حضور گھر دی اندر بچے بھوکے نے، کم کاج ملیا نے، نہ 4 نوجوانہ دی اندر ایک بندہ کھٹ سی، وہ بندہ بیمار ہے، میں نو نہ پوچھیا کم کرنا ہی مزدوری کرنی ہو، میں حضور آ گیا، آوے کیا جے ادب سید زادے دا کیویں کیتا ہے، آپ نے اپنا امامہ اتاریا اس آل رسول دے قدمہ دی اندر رکھ دیتا، کہنے لگے سید زادے میں نو معاف کر دیوی، کل قیامت والے دن اگر نبی نے پوچھ لیا ممبر تے بیٹھ کے تے میریاں بڑیاں تعریفاں کردہ سے، ممبر تے بیٹھ کے میرا بڑا ذکر کردہ سے، میری آل دے جناب کندیاں تے بے کے تو محفلہ دے اندر جاندہ سے، آپ نے فرمایا میں نو ایتھے معاف کر دے، اپنے نانے نو شکایت نہ کری، کہن لگیا حضور میں تو انو معاف کر دیتا ہے، آپ نے فرمایا دل نو اجے تسلی نہیں ہوئی، اس پالکی دی اندر سوارے ہو وہ اکیلا احمد رضا جنہ قدم چل کے توڑے کندیاں تے آیا ہے، انہیں قدم تو انو کندیاں تے اٹھا کے لے کے جاوے گا، پھر دل نو تسلی تے سکون ہو جاوے گی۔ لوگاں نے آکیا حضور اس نے معاف کر دیتا ہے، وہ بھی کہن لگے حضور میں تو انو دلوں معاف کیتا، آپ نے فرمایا میرے دل نو تسلی نہیں ہو رہی، پالکی دی اندر آپ نے بٹھایا ہے، اکیلے اس مرد مجاہد نے، اس وقت دے امام نے، اس وقت دے محدث نے، مفکر نے اپنا امامہ شریف ایک پاسے رکھے آئے، وہ پالکی نو جناب اپنے دومے کندیاں تے اٹھایا ہے، نال گلیاں دے اندر روندے جا رہے نے، نال زبان حال دے نال پکار دے جا رہے نے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور۔ کوئی بندہ سمجھے تھے کہ اعلیٰ حضرت ہیں کون؟
آلہ حضرت او شخصیت نے کہ ساری زندگی آپ ستے نے نا تے لوگاں نے ویکھیا کہ آپ دے سون دی جڑی کیفیت سی نا لوگ دوروں ویکھتے تے نام مصطفیٰ دی جھلک نظر آندی سی ساری زندگی آپ نے بغیر وضو کدے بھی نہیں رہے ایک حدیث لکھنی تازہ وضو کر کے آنا پھر دوسری حدیث لکھنی پھر تازہ وضو کر کے آنا تیسری حدیث لکھنی لوگاں نے کہا حضور ایک ہی گل ہے آپ فرما دے کہ میں اے نہیں چاہتا کہ میں حدیث لکھ رہا ہوں یا حدیث لکھ کے فارغ ہوا تے میرے وضو دے اندر کوئی کمی پیشی آ جائے میں تازہ وضو کر کے اس واسطے حدیث لکھنا اور آپ زعفران تے جناب سیاہی نو ملا کے حدیث نو لکھ دے سی لوگاں نے کہا حضور اتنا مہنگا ہے زعفران بڑا مہنگا ہے تے آپ فرماندے سن میں جدوں حضور دی حدیث لکھنا نا تے میں چاہنا جتھے جتھے میں حدیث لکھ رہا ہوں نا اتھوں مصطفیٰ دی عظمت یا خوشبوواں آ رہی ہوں تعظیم تے اینا کیتی ہے نا ادب تے اینا کیتا ہے اج بھی اگر اللہ دی عزت دی قسم کھا کے کہنا اگر اہل سنت والجماعت دے ایمان محفوظ نے نا تے ان دی وجہ شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جی آج جیسے اگر سنی کہلانے ہیں نا تے اس دا سیرا بریلی دے تاجدار دے سر دے اتے جے اس طرح دا ادب تے حیا اسی بڑے مقام نو اتھوں تک گل ہے نا لیکن اسی انہاں دے طریقے تے اگر چل جائیے نا تے پھر اللہ دی عزت دی قسم ہے ساڑیاں نسلاں دے اندروں میں خوشبوئے مصطفیٰ دیاں خوشبوئاں آمن گیاں اللہ سانو تعظیم مصطفیٰ ادب مصطفیٰ کر کے اللہ سانو زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ